والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها. آسمان دی قسم، اودیاں رفتاں دی قسم، والارض وما طحاها، او لوگو زمین دی قسم تے او دے وچ جان دی قسم، او دے بھار چک لین دی قسم. کڈے کڈے بھار چکے ہوئے سو، کڈی سینے والی ہے، کتنی تگڑی تحمل والی ہے. منو سورج دی قسم او لوگو خدا نو، او منو چندہ دی قسم، منو دن دی قسم، منو راتاں دی قسم، منو آسمانہ دی قسم، منو زمینہ دی قسم. کوئی ہے چھوٹی جنی چیز؟ ہر اس چیز دی قسم ہے جنہیں پوری کائنات نو لپیٹ کے لیا ہوا ہے. وڈیاں وڈیاں تے تگڑیاں تگڑیاں شاواں دی قسم چک گئے. پھر اللہ کہندے دے ونفس وما سواہا، اس نفس دی قسم جڑا منو وسوسیاں وچ پا دیندا ہے، کھچ کھچ کے برائیاں ول لے جاندا ہے. فالہمہا فجورہا وتقواہا. اینیاں قسمات سب تو تگڑی قسم چک کے نفس دی. پھر اللہ کہندے نے میں اینیاں قسماں چک کے پیا کہندا جے قد افلح من زکاہا. جنہیں دولت کٹھی کر لئی وہ سمجھے میں کامیاب. نہ لوگو جنہیں محل بنا لے وہ سمجھے میں کامیاب زندگی گزارنا. نہ لوگو جنہیں فیکٹریاں بچا لیاں تے چلا لیاں وہ سمجھے میں کامیاب زندگی گزارنا. نہ لوگو نواز شریف کو لوگ خس گیا سب کچھ، او تے ناکام ہو گیا، لیکن میرا سب کچھ بچیا ہویا میں کامیاب. نہ لوگو ملا کوٹھیاں تے کاراں تے سب کچھ بچیا نہیں پہ ہوئے تے کامیاب کوئی نہیں جے. اللہ سونا کون کامیاب ہے؟ 8 قسماں چک کے لگت نے قد افلح من زکاہا. کامیاب ہو جائے جن نے اس نفس دے مینڈے تے سور نو ذبح کر لیا.